اللہ راضی ہو گیا نا بس ساڈے گناہاں دی کوئی حیثیت نہیں. بالکل دکھو ورضوان من اللہ اکبر. اور اللہ دی رضا جڑی نا اے انسان واسطے سب نال وڈی نعمت. اس نال وڈی نعمت ہور دنیا دے اوتے ورضوان من اللہ نے خدا کیا چاہے. ومن اصدق من اللہ حدیثا ومن اصدق من اللہ قیلا. اللہ نال پکیاں تے ٹھکیاں گلاں کر سکدا؟ ایڈیاں سونیاں تے ایڈیاں پکیاں تے ٹھکیاں گلاں اللہ نے قرآن میں سان دسیاں. اللہ نے فرمایا ورضوان من اللہ اکبر. جس نال رب راضی ہو گیا اس نال جگ راضی ہو گیا اور وہ دی دنیا بھی بن گئی جو دی آخرت بھی. اور یہ اللہ دی سمجھ آ کے پیادا کہ جس نال رب راضی ہو گیا نا تے بھاویں اس دے گناہ جڑے ہمالیہ پہاڑ جتنے کیوں نہیں انہاں دی حیثیت کوئی نہیں. استاد انشاءاللہ میری تائید کرے سن. نبی علیہ السلام نے بنو اسرائیلی ایک عورت کا واقعہ سنایا. فش آئی گناہگار آئی جاندی پی آئی کدائی ویکھیا اس نے کہ کتے دا پتر نکالیا کتورا پلا او کھو دی منڈیر اتے بیٹھا تے اپنی جیب کڈی پیا تے گلی مٹی تو چٹیندا پیا. او سمجھ لیا کہ اس کو ہے نہیں مانے پیاس لگی ہوئی. اس نے خود جھاتی پائی تے شے کوئی نہیں وے ڈول شول کوئی نہیں. اس نے اپنا دوپٹہ لیا اس کو پاڑیا اپنا موزہ جوتی دا لایا اس نال بنیا کھو وچ لٹکایا پانی کڈیا اس کتے دے پتر نے اس کو پانی چا پلایا. میرے نبی صحیح فرمایا کہ اللہ نے اس کے گناہ سارے معاف کر چھوڑے. اللہ راضی ہو گیا نا. آئی دی جڑی تساں رات دتی نا اے نبی علیہ السلام دی ختم نبوت دے واسطے تے اللہ دی یاد واسطے اے اللہ دی یاد وچ بیٹھے انشاءاللہ العزیز پورے یقین نال آکھیا جا سکتا کہ اللہ نے گناہ معاف کر دیے. باقی رہی یہ گل کہ مرزئی بڑے کمڑے جے لوگ ہیں بے شک پڑھے لکھے صحیح ہیں اکو کمڑے اور کمڑے تسا نبی کس کو مان لیا کس کو نبی مان لیا. اے استاد انشاءاللہ تھاڑے سامنے بیان کرے سن سو تسی کہ جس دن کوئی آئی تک پشین گوئی سچی ہوئی ان میں بولے کہ میرا دل ہی نہیں کریں دا صحیح گانے اس پلیت دا اپنے جیب دوتے نہ لیا دل ہی نہیں کریں دا ایو جا پلیت بندہ اس کو تسا نبی مان لیا. تو یاد رکھو ساڈا تے ختم نبوت دے اوتے ایو جا ایمان ہے سو رب دی انج دا ایمان ہے کہ چودھویں دے چاند نالوں کوئی سونا ہووے نا چودھویں دے چاند نالوں کوئی سونا ہووے تے سچیاں دا کامن سچیار ہووے او بھی آکھے نا کہ میں تسی نبی مان لو اسی او دے منہ دے اوتے لتر مرساں گے کہ اسی جنوی نبی منن واسطے تیار ہے. بلکہ یار ہے تو تک جبرائیل آ کے آکھے میں نبی مان لو کہ اسی اس کو بھی نبی منن واسطے تیار ہے. جے فرض کرو صدیق اکبر آکھے کہ میں نبی مان لو اسی اونن بھی نبی منن واسطے تیار ہے. اور ساڈا تے کمڑیو ختم نبوت دے اوتے او جا ایمان ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اللہ نے بھیجیا ہی وہ جیا کہ جس تو بعد بھیجن دی کو گنجائش نہیں رہ گئی. یہ کمڑے پتہ نہیں تھاڑی عقل نو کی ہویا انشاءاللہ اللہ تھانوں ہدایت دے تے کیڑے پاسے گڈ گئے ہو کیڑی کی چنگے بھلے پڑھو ظفر اللہ جمالی جائے تے بڑے بڑے پڑھے لکھے لوگ او کمڑے دے پیچھے ٹر پے. کیڑا بیان کراں وقت یہ گلاں چھڑ گئیاں رسل میں انہیں گلاں دے اوتے ختم کرنا. باقی دعوانا الحمدللہ. نعرہ تکبیر.